ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على ایکو بند کرو آواز کھولو بس ٹریبل کھول کر اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن
جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان کرو تم رحم اہل زمیں پر اللہ خوش ہوگا عرش بری پر۔ سامعین محترم، تمام قسم دی حمد و ثنا تعریفات اللہ احکم الحاکمین مالک ارض و سما واسطے خاص ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین امام المجاہدین نبی مکرم رسول محتشم شفیع المسلمین رحمت للعالمین، میرے اور تواڈے دلاں دی بہار پوری کائنات دے سردار بدر منیر سراج منیر صاحب خلق عظیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد اج دا اے عظیم و شان خطبہ جمعۃ المبارک جو کہ جامع مسجد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر برادرم عزیزم محترم میری جماعت عظیم مبلغ عظیم خطیب شیر ربانی ممتاز عالم دین حضرت مولانا قاری ظفر اقبال ربانی صاحب، پیکر اخلاص جناب قاری محمد ناظر صاحب اور انہاں دی اتھوں دی انتظامیہ جماعت رفقاء احباب انہاں دی محنت اور کوشش الحمدللہ اللہ تمام دی کوشش قبول فرما کے ذریعہ نجات بنا دے وے، آمین کہہ چھڑو۔ نہ اینی گرمی ہے تے نہ اینی ٹھنڈ ہے کہ تہاڈی آواز نکل دی جویں تسی سردی نہ سنگڑے پے ہو۔ بولیا کرو محبت دے نال، پتہ نہیں کس وقت دا سبحان اللہ کیا آمین قبول ہو جائے یا درود پڑھیا اللہ دی بارگاہ دے اندر قبول ہو جائے تے اللہ ذریعہ نجات بنا دے وے تے جنت محمد دا گوانڈی بنا دے وے صلی اللہ علیہ وسلم۔ حضرات، اللہ رب العالمین نے اس دنیا جہان دے اتے انسان نو پیدا فرمایا اور پیدا کر کے پیدائش تو بعد
دو رستے انسانوں اللہ نے دکھا دیتے نے. ایک رستہ ہے نیکی دا اور ایک رستہ ہے گناہ دا. اور ہر بندہ اس بات تو بخوبی واقف ہے کہ گناہ کرنے والا اللہ دا ناپسندیدہ بندہ ہے اور نیکی کرنے والا اللہ دا پسندیدہ بندہ ہے. اور انہاں دونوں چیزاں دے اندر ذرا فرق محسوس کرنا. انسان نیکی دا ارادہ کردا ہے میں فلاں نیکی کراں گا یا سو لگیا یہ گل کہندا ہے میں اج رات تہجد دی نماز پڑھاں گا. اجے ارادہ کیتا ہے نماز پڑھی، بولو نماز نہیں پڑھی. رب العالمین لکھن والے ملائکہ نو کہندے نے اے دے نامہ اعمال اندر تہجد دی نماز لکھ دیو. اللہ نے پڑھی نہیں اجے تے ارادہ کیتا ہے. فرمایا یہ تے میری رحمت ہے، نیکی دا ارادہ بھی کرو تو میں ثواب دے دروازے کھول دینا. پھر اللہ توفیق دیندا اے نماز پڑھ لیندا ہے. آسمان تو آواز آتی ہے ارادہ کرن تے نیکی مل گئی ہے، ہن انہیں پڑھ لئیے، یہ زندگی دے گناہ معاف کر دیو اور یہ استقبال اندر جنت دے 8 دروازے کھول دیو. اے ہے نیکی. میں ایک مثال اور عرض کراں، حدیث پاک اندر موجود ہے اور بڑا مشہور واقعہ ہے. اور جنہیں 99 قتل کیتے سن پھر ایک اور کر کے تے 100 پورا ہو گیا. ہن رحمت تلاش کردا پھردا کسے کے فلاں علاقے چلا جا اوتے توبہ کر. انہیں نیکی کیتی اجے نکلیا ہی ہے. یہ سمجھو تواڈے محلو انہیں چاندے قلعے جانا ہے، اجے موڑ تے نہیں پہنچیا، موت کا پیغام آ گیا. اوتے جہنم والے فرشتے بھی آ گئے نے تے جنت والے بھی آ گئے نے. ہن جہنم والے آندے نے یہ 100 بندے دا قاتل ہے. آواز کھولو بھائی، شاید گلے نو پیرا سپیکر. یہ 100 بندے دا قاتل ہے، اینو اسا جہنم اندر کھڑنا ہے. تے جنت والے آندے نے اے نیکی دا ارادہ کر لیا ہے، اینو جنت چ کھڑنا ہے. ہن دونوں دا اختلاف ہو گیا. آسمان تو آواز ہوندی ہے اے میرے جبریل، اے میرے نوری ملائکہ دی جماعت، جی اللہ حکم کی ہے. فرمایا یہ کیوں جھگڑ دینے؟ اللہ تو ہی تے جان دیو آ اختلاف ہے. فرمایا انہوں آکھو جگہ ناپ لو. اللہ جے جگہ ناپن گے تاوی بندے جہنم اندر لے جان گے. فرمایا تسی جگہ وال نہ ویکھو، تسی مالک دی رحمت وال ویکھو. جاؤ ذرا جگہ تے ناپو. زمین حکم ہو گیا، انہیں نیکی دا ارادہ کیتا ہے، انہوں چکو واٹر ٹاؤن دے کول سٹ دیو. زمین سنگڑ گئی ہے. جہنم والے ویندے رہے تے انہوں جنت والے لے کے سیدھے جنت داخل ہو گئے. اے جے ارادہ نیکی دا تے جے گناہ انسان ارادہ کردا میں گناہ کرنا ہے. ہن او دی رحمت ویکھو، اللہ یہ میں گناہ کرنا لکھ رہی ہے. فرمایا نہ لکھنا. پھر یہ گناہ کر لیندا ہے، اللہ ہن لکھ رہی ہے.
فرمایا حالی بھی نہ لکھیا جے، ہو سکتا اینو ندامت ہوئے، اے میرے بوئے تے آ کے اینا اکھاں چو 2 قطرے گیر دے وے، میری رحمت جو چاہے میں اے دے 2 قطریاں نو جہنم تے سٹ کے جہنم ٹھنڈی کر کے اینو بھی جنت دا حقدار بنا دے گا۔ لیکن جیڑا توبہ نہیں کردا، گناہاں دی وجہ تو ایمان ٹر جاندا ہے، لذت نہیں، سکون نہیں، لیکن جیڑی بہار نیکی دی اندر ہے، نیکی دا ایتے بھی فائدہ ہے، نیکی دا قبر دے اندر بھی فائدہ ہے، نیکی دا میدان حشر چ بھی فائدہ ہے، تے نیکیاں دی وجہ تو جنوں جنت نہیں بلکہ جنت الفردوس لب جائے۔ ایمان نہ دسو نیکیاں کرنی چاہیے نے کہ نہیں؟ بولو جنوں رب نے زبان دیتی میرے آواز تہاڈی آوے، کرنی چاہیے کہ نہیں؟ نیکیاں کرنی چاہیے نے۔ اور آ ویکھو نا، نیکی کئی قسم دی ہے۔ اج جتوں میں قرآن پاک پڑھیا اے دے اندر بھی اللہ نے ایک کوئی بات کا تذکرہ کیتا ہے۔ آئیے ذرا باتیں غور کرنا، ذرا اب ویکھو الفاظ کی نے، آواز آندی ہے، مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم۔ آواز نہیں آئی؟ بولو ذرا، جمعہ خطبہ ہے، مینوں بار بار نہ کہنا پوے۔ زادتہم ایمانا، قرآن کہندا ہے ایمان والے قرآن سندے نے ایمان ود جاندا ہے۔ ایمان ودے تکے نہ منہ سبحان اللہ نکل لیے، اس واسطے نال محبت نہ ایک باری کہہ دیو سبحان اللہ۔ سنیے ذرا، آواز آندی ہے، مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ مجھے پتہ لگ گیا، جاگ رہے، سنیے ذرا، اللہ فرماندے نے حل جزاء الاحسان الا الاحسان۔ فرمایا جیڑا بندہ نیکی کردا ہے اللہ نیکی دا بدلہ نیکی عطا کر دیندے نے۔ حضرات جیڑا بندہ نیکی کردا ہے نیکی دا بدلہ نیکی، قرآن دا دوسرا مقام سنے آجے، اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ۔ فرمایا دوسرے ہم نو اپنے اتے ترجیح دیا کرو، جدو اللہ مال دے دے وے ماڑیاں دا خیال کریا کر، ماڑیاں دے اتے ہاتھ رکھیا کر، یتیم مسکیناں تے ہاتھ رکھیا کرنا، اللہ دے کرم دے نال پیار کریا کر، ہر ویلے نیکیاں کر دے رہیا کرو، ہر ویلے صحابہ جیسا ایمان پیش کرو نا۔ اللہ فرمان دے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا وَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ آسمان تو رب نے قانون بنا دیتا ہے، اگر تسا میری جنت دے اندر جانا ہے ایمان انج دا لے آؤ جویں دا نبی دے صحابہ لے آئے نے۔ انہاں دا ایمان کیویں دا؟ حضرات میں پنجابی دے اندر سمجھا دیواں اشارتاً، ایمان انج دا لے آؤ جویں دا ابو بکر لے آئے نے، ایمان انج دا لے آؤ جویں دا عمر لے آئے نے، ایمان انج دا لے آؤ جویں دا عثمان لے آئے نے، ایمان انج دا لے آؤ جویں دا مولا علی لے آئے نے۔ حضرات ویکھو انہاں دا ایمان ہے، اے عرش والے ربا تینوں انہاں دا ایمان اینا پسند آیا، اللہ پھر تو انہاں نوں ڈگریاں کیڑیاں دتیاں نے۔ اللہ فرماندے نے ایمان ابو بکر دا مینوں پسند آیا، میں ابو بکر نوں ابو بکر تو صدیق بنا دیتا ہے۔ مینوں ایمان عمر دا پسند آیا، میں فاروق اعظم بنا دیتا ہے۔ مینوں ایمان عثمان دا پسند آیا، میں شرم و حیا دا پیکر بنا دیتا ہے، اپنے نبی دا دورہ جوائی بنا دیتا ہے۔ مینوں ایمان علی دا پسند آیا، میں فاتح خیبر بنا دیتا ہے۔ مینوں بلدے کولیا تے ایمان بلال دا پسند آیا، میں کولیا تو اٹھا کے مؤذن مصطفیٰ بنا دیتا ہے۔
ایمان انج دا جویں دا نبی دے صحابہ لے آئے نے انج دا ایمان ہے۔ اللہ فرماندے نے حل جزاء الاحسان الا الاحسان، اگے کی فبأي آلاء ربكما تكذبان۔ حضرات یعنی ایمان بھی انج دا تے قربانیاں بھی انج دیاں، نیکیاں بھی انج دیاں جویں دے نبی دے صحابہ لے کے آئے نے۔ حضرات ویکھ ذرا نبی دے صحابہ دیاں نیکیاں، ایک جنگ دا موقع ام المومنین امی جی عائشہ بیان کر دیاں نے، جب نبی دے صحابہ زخمی پے نے، ادھر میرے ول توجہ وقت تھوڑا، نبی دے صحابہ زخمی پے نے تے زخماں دے نال جسم چور ہویا پیا، ادھر صحابی ہے اے جسم زخمی ہے، خون وگ رہا تے زبان وچوں کہندا پانی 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 دیو نا۔ اے دے چاچے دا بیٹا اگے ودا ایک پیالے دے اندر پانی لے کے آیا، اے تڑف رہا پانی دے پیاس دی وجہ تو، خیالی والے پانی لے کے آیا، جدوں اے دے قریب پانی لے کے جاندا اے دا جسم جڑا زخمی ہے اینو اجے پانی پیال لگا، اجے پیالہ ہونٹاں دے نال رکھے آئیے، اج کو آواز ہوندی ہے مینوں پانی دیو، اے تڑف دا پیاسا کہندا مینوں رہن دے جا پہلو اونوں پیانا۔ حضرات او دے کول گیا اے وی ہور زیادہ زخمی ہے، کہندا اگو آواز ہوندی ہے پانی، امی عائشہ فرماندیاں نے میں ویکھ رہی ہاں اے جدوں ویندا اے زخمی کہندا مینوں رہن دے پہلو اونوں پانی پلا۔ الجزاء الاحسان الا الاحسان، اے تیجے کول پانی لے کے گیا، جدو تیجے کول گیا تے جمدیا دی روح پرواز کر جمدی ہے، انہوں کہندا میں دوجے نو پیاوا، پھر دوجے کول آندا دی روح پرواز کر جمدی ہے، کہندا میں تیجے نو پیاوا، پہلا جیڑا او دے کول آندا تے او دی بھی روح پرواز کر جمدی ہے۔ آسمان تو آواز آندی ہے آ ویکھو تو تندرست نیک ہو کے تندرستی دے اندر نیکی نہیں کردا، اے زخمی ہو کے نیکیاں کر رہے ہیں، اے زخمی ہو کے نیکیاں کر رہے ہیں۔ جیڑا بندہ نیکی کرے گا او دا بدلہ دنیا چ بھی ملے گا تے او دا بدلہ آخرت چ بھی ملے گا۔ ایک مثال اور ذکر حضرت ابراہیم علیہ السلام نے جناب خلیل الرحمان نے نکاح اما جی سائرہ نہ ہو گیا، 80 سال گزر گئے نے، 85 سال گزر گئے نے، اللہ نے اولاد نہیں دیتی، گود خالی ہے، رب کول اولاد منگ رہے نے، رو رو کے منگ دے نے، دعا کر کر کے منگ دے نے، سجدے کر کر کے منگ دے نے، ہم دے نے رب حب لی من الصالحین، اے عرش والے ربا تیرے علاوہ کوئی اولاد نہیں دے سکدا، اللہ تیاں پتر دینا تیرے خزانے دے اندر ہے، تے قرآن اندر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ ادا ترجمہ سادہ کر دینا اور چھڑ دے او بندے آ، جھوٹ بولنے سارے اختیار میرے اللہ کو لنے، جڑے اللہ رمندے جو لفظ اللہ بولے آجے، اور چھڑ دے او بندے آ، جھوٹ بولنے سارے اختیار میرے۔
اللہ کول نے او تیام دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے اونوں کون پوچھے گا بھاویں لک ہنجواں دے موتی رول نے سارے اختیار میرے اللہ کول نے چڑی تم نہ مولے وی سنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے نبی دی دعا تو ود کے کدی دعا ہو سکتی ہے جناب خلیل نے رب ہب لی من الصالحین اللہ مینوں نیک صالح بیٹا عطا کر دے تے مرضیہ رب دیا سر چٹا ہو گیا اللہ نے دھی بھی نہیں دیتی تے اللہ نے پتر بھی نہیں دیتا چیخا چو نکلے اما جی سائرہ نو نال لیا رستے دے اندر او بادشاہ والا واقعہ پیش آیا جدو بادشاہ نے ویکھیا میں ایتھے ناکام ہو گیا میں بڑے بڑیا تے مسلط ہویا اے نبی دی بیوی ہے ایتھے اللہ نے استا بچا لیا نے یاری رب نہ ہوئے اللہ استا بچا لیم دے نے اللہ استا برباد نہیں جے کر دے حضرات ویکھو نا اجے جان لگیا اپنی بیٹی اما جی حاجرہ نال دے دیتی ہے حضرت حاجرہ جدو آ گئی جناب اما جی سائرہ فرماندیاں نے اے رب دے خلیل اللہ نے تانوں اولاد نہیں دیتی شاید میرے بطن وچوں اولاد کوئی نہیں انج کرو تسی حاجرہ دے نال نکاح کر لو ہو سکدا اللہ تم نو اولاد عطا کر دے وے حضرات نیکی دا بدلہ نیکی سمجھیا جے حضرت خلیل نے نکاح کر لیا اجے تھوڑا جا وقت گزرے جناب خلیل آئے نے آ کے مما جی سائرم نو مبارک دین دے نے آندے نے خوشخبری ہے تینوں مبارک ہوئے اما جی فرماندیاں نے اے اللہ دے خلیل قادیاں مبارکہ دے رہے ہو اندے نے اللہ نے حاجرم نو امید لا دیتی ہے اللہ نے امید لا دیتی آنے اور خیالی والے ہو اما جی سائرہ دیم اکھان ڈول پہیا اما جی رون لگ پہیا انج چولی پھیلال امدی ہم نے رب دے سامنے رون دیا نے اے عرشہ والے ربا جیڑیاں امیداں ادھر لائیاں نے اللہ ادھر بھی تو لا سکنا سا اللہ کیا میں اس قابل نہیں تیرے نبی دی اولاد نو جنم دیا اللہ میں نبی زیادہ پیدا کرا اللہ میں کیا اس قابل نہیں اما جی روم دیا نے آسمان تو آزم دیا نہیں سائرہ گھبرام دی لوڑ نہیں میرا ہی فیصلہ الجزاء الاحسان سنیے ذرا الجزاء الاحسان الا الاحسان ہو سکتا تیری گود خالی رہندی پر تو اپنے خامد نال نیکی کیتی ہے میں نیکی دا بدلہ اللہ کی فرمایا ادھر اسماعیل گود اندر کھیڑے گا تیری گود اندر نبی اسحاق کھیڑے گا آج نیکی دا بدلہ نیکی اما جی نے اپنی سوکن دے نال نیکی کیتی آج دی سوکن ویک کے راضی نہیں شکل ویک کے راضی نہیں اور اما جی نے نیکی کیتی ہے ادھر اللہ نے اسماعیل دے دیتا ادھر نبی اسحاق دے دیتا اگو لڑی دے وچوں جناب یوسف پیدا کر دیتے ہیں نیکی کوئی رب واسطے کرے بولو اللہ دل توڑ دا کر کے تے ویکھو نیکیا خدا دی قسم نیکی اے مالک تے اے وی نہیں ویندا کہ نیکی کرنے والا ہے کون ہے اے بدکار ہے اے زانی ہے چور ہے یا میرا فرمان بردار ہے یا نافرمان ہے اور جیڑا وی نیکی کردا ہے مینوں اس کتاب جو اتارن والے دی قسم جے اللہ انہوں دا بدلہ ضرور دین دے میں کہ دلیل عرض کرا صحیح حدیث سنو ذرا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے میں آسمان تے گیا تے قرآن بولیا سبحان الذی اسرا بعبدہ کہہ دیو سبحان اللہ
جے ناراض نہ ہو تو اللہ واسطے گوڈے چھڑ دیو، تہاڈی مہربانی چھڑ دیو گوڈے، ذرا سیدھے ہو کے بہو، ذرا مینوں پتہ لگے جمعہ پڑھن آئے ہو، یہ جو لگتا ہے جویں تسی نا کچہری جسٹریاں کران آئے ہو، ذرا گوڈے چھڑ کے توجہ میرے ول ذرا۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں آسمان تے گیا، اللہ نے مینوں نبیاں دے نال ملایا، اللہ نے مینوں نمازاں دا تحفہ دیتا ہے، اللہ نے مینوں جنت بھی وکھائی ہے، اللہ نے مینوں جہنم بھی وکھائی ہے۔ تے آقا فرماندے نے جدوں میں جنت چ گیا، میں جنت دے اندر ایک عورت نو ویکھیا، میں کہیا جبریل اے کیڑی عورت، ادھر میرے وال ویکھنا، ایویں لوکاں دے بارے بدگمانیاں نہ کریا کر، ایویں لوکاں دے بارے زبان درازی ہم نہ کریا کر، ایویں فتوی نہ لایا کر، جدا کلمہ پڑھیا ہی او دی گل بھی منیا کرنا۔ آقا فرماندے نے جبریل کون ہے؟ اللہ دے نبی جی اے بنی اسرائیل دی عورت اوے جڑی زانیہ عورت ہے، بدکارا عورت ہے، ایک کنجری ہے، بنی اسرائیل دی کنجری عورت ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے جنت دے اندر پہنچ گئی ہے۔ صحابہ نے میرے آقا فرماندے نے اللہ نے معراج دے اندر جڑی جنت وہائی ہے، میں جنت دے اندر بنی اسرائیل دی ایک کنجری نو اللہ دی جنت دے اندر ویکھ کے آیا وا۔ صحابہ بڑے حیران ہوئے کہ یا رسول اللہ نالے بدکار ہے، نالے کنجری ہے، تے نالے کتھے گئی ہے؟ اچھی بولو، اور جنت دیو شہزادیو بولو کتھے گئی ہے؟ جنت دے اندر۔ صحابہ بڑے حیران ہوئے، اللہ دے نبی جی جنت دے اندر؟ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہاں میں جنت ویکھ کے آیا، تو میرا ایمان ہے پوری کائنات جھوٹ بول سکتی ہے، آمینہ دا لال جھوٹ آج جھوٹ بول ہی نہیں سکتے۔ صحابہ بڑے حیران ہو گئے، اسی نے بڑے بڑے نو جنت چو کٹ دیتا نا، پکا دوست کی ہے تو جنت دا ٹھیکہ لیا کہ تیرے کو پرمٹ ہے جنت دا؟ سونے ذرا صحابہ آندے نے سونے جنت دے اندر فرمایا اے بنی اسرائیل دی کنجری ہے، رات گزردا زنا دے اندر، دن گزردا زنا دے اندر، اج بھی نکلی ہے، شاید زنا دا راہ لے کے نکلی ہے، چل دیا رستے دے اندر دی نگاہ پیندی ہے، اینو پیاس لگ جاندی ہے، اینو پانی نہیں ملدا، پانی تلاش کر رہی ہے، پانی نہیں ملدا، پانی لبدیا اگے جا کے نو پانی والا کنواں نظر آیا، اوتے جا کے پانی پیندی ہے۔ آقا فرماندے نے پانی پی کے تھوڑا جا اگے جاندی ہے تے کی ویندی ہے، ایک چھوٹا جا کتے دا بچہ اے زمین پیا چٹدا ہے، اے مٹی پیا چٹدا ہے، کدی کتے دے بچے وال ویندی ہے، کدی پانی دے کنویں وال ویندی ہے، ہن اوتھے کھلو کے سوچ رہی ہے اے پانی دے کنویں تک پہنچ نہیں سکدا، اگر پہنچ جائے اے بوکا نہیں کڈ سکدا، تے جدوں تک انہیں پہنچنا لوکی پانی بھر کے بوکا کڈ کے لے گئے نے۔ حضرات سوچی پئی ہے، آقا فرماندے نے پیچھے جاندی ہے، اپنے پیر دا پولا جُتی دا لا لیندی ہے، حضرات سر دا دوپٹہ لاندی ہے، پولے دے اندر سوراخ کر دی ہے، سوراخ کر کے او دے اندر پانی لے آندی ہے، لے آ کے تے کتے دے بچے نو پلا دیندی ہے، اور اے دا پانی پلانا اللہ نو اے ناپسند آیا، اللہ نو اے نہیں ناپسند آیا۔ اللہ فرماندے نے حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی ہے کہ اللہ فرماندے نے ہے تو کنجری ہے تو بدکارم ہے تو جہنمی ہے، پر تو میری مخلوق تے رحم کیتا، تو کتے دے بچم نو پانی پلایا، تم اے دینا نیکی کیتی ہے، جا میں ساری زندگی دے گناہ معاف کر دیتے نے،
تینوں جنت دا حقدار بنا دیتا ہے کنجری ہے پانی پیا کتے دے بچے نو تے پہنچ جنت چ گئی ہے مولانا محمد شریف صاحب الہ آبادی رحمت اللہ علیہ انہیں جو واقعہ بیان کرنا پتا کی کہنا جب پانی پلایا آسمان تو آواز آئی تو کنجری ہو کے رحم کر سکنی ہے میں رحمان ہو کے نہیں کر سکتا کیا چھڑو سبحان اللہ تو کنجری ہو کے رحم کر سکنی ہے تو میں تو پوری کائنات دا مہربان تے رب رحمان ہاں میں کیوں نہیں کر سکتا آج نیکی دا بدلہ نیکی کرن والا کوئی ہوئے بولو اللہ اجر تو محروم کر دے اچھی بولو کر دے اجر تو محروم اللہ نہیں کر دے سنیے ذرا حضرت مبارک رحمت اللہ علیہ بہت بڑے محدث ہوئے نے انہاں دے بارے محدثی نے لکھیا کہ انہاں نو خواباں بڑی آندیاں سن کی آندیاں سن خواباں اتنے کہ میں دعا کر دیا بولو کر دیا آمین آکھو گے یا اللہ جی رات نہ سارے نو خواب وہا دے ایڈی ٹھیلی آمین نہ نہیں خواب ہونی اللہ انہوں خواب وہا دے تے خواب دے اندر اج رات ستیاں مدینے والے دا دیدار ہی کروا دے ہائے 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 سنیے ذرا خواب بڑی ہوندی ایک دن خواب ویندے نے کہ ایک بندہ اعلان کر رہا ہے کہ 6000 بندہ بیت اللہ دا حج کرنا آیا اللہ نے 6000 بندے دی حاضری قبول ہی نہیں کیتی پھر دوجے دن خواب ویندے نے 6000 بندہ بیت اللہ دا حج کرنا آیا اللہ نے کسے دی حاضری قبول نہیں کیتی پھر تیجے دن خواب ویندے نے اوہی بندہ اعلان کردہ 6000 بندہ بیت اللہ دا حج کرنا آیا انہاں دا حج قبول نہیں ہویا ایک بندہ ایسا انہیں ایک نیکی کیتی ہے اللہ نے 6000 بندے دی حاضری قبول کر لئی ہے وہ دی نیکی دی وجہ سنیے ذرا جگہ دے پیر علیہ السلام نے فرمایا نیکی کر کے ویکھو بدلہ اچھا ملے گا تے ویندے نے یہ بندہ اعلان کردا کہ جڑے بندے نے نیکی کیتی ہے او دا نا علی بن موفق فلاں علاقے دے رہن والا حضرات ہو سکدا تساں گل اگے نہ سنیو توجہ کرے آجے فلاں علاقے دے رہن والا تے نال اے وی دسیا اور ذات دا موچی ہے ذات دا تے موچی کی کام کردے نے بولو پاویں کوئی ہور برادری جتیاں گنڈی جانے ہے موچی ہے کئی رحمانیاں نے حمام پائے نے تے ویکھ کہندے نے نائی ہے انہاں اعلان کر دیتا ہے ذات دا موچی ہے 6000 بندہ حج کرنا ایک بندے نے کی کیتی ہے دن چڑھیا اندر یار اس بندے نو لبھی ہے اس علاقے وال ٹر پے جتوں دا اشارہ اس پنڈ پہنچ گئے باہر بندے بیٹھے نے بزرگ پوچھا جی میں علی بن موفق نو ملنا ہے کہنے لگے وہ وڈے بورڈ دے تھلے بہ کے جڑا لوکاں دیاں جتیاں گنڈن دیا نا ادا نا علی بن موفق ہے واہ مالکا میں تیری قدرت ہو صدقے جاواں چل پے نے چل دیا حضرت مبارک رحمت اللہ علیہ ویکھیا سامنے کمیز نو ٹانکے لگے نے غریب ہے نہ کوئی رنگ چٹا ہے نہ گل نہ بات تے لوکاں دی جتیاں گنڈن دیا حضرت مبارک او دے چہرے وال ویکھ کے روئی جا رہے نے اکھاں چانسو جاری روئی جاندے نے جس وقت او دی نگاہ پہ گئی کہنے لگا جناب تسی کون کیوں رو رہے ہو کہنے لگے تیرا نا علی بن موفق ہے جی میرا نا علی بن موفق ہے تے کہنے لگے میں تینوں ملنا آیا تیری ملاقات واسطے آیا انہیں سامان سمیٹیا گھر لے گیا
جو حسب توفیق انہیں کھانا پیش کیتا جو ہے وے مہمان نوازی کردہ کرن دے بعد جناب کہندے حضرت مبارک فرماندے نے اینا دناں دے اندر کیڑی تو نیکی کیتی ہے جدا اللہ نے ایڈا اجر عطا کر دیتا ہے کیڑی نیکی ہے تیری نیکی نے کئیاں دے لے کام سیدھے کر دیتے ہم نے کیڑی ایسی نیکی کر کے آیا امد حضرت کوئی نیکی نہیں کہنے لگے اینا دناں دے اندر کوئی نیکی کیتی رون لگ پہ اکھا دے اندر آنسو آگئے انہیں کہنے لگے علی کیوں پیار ہم نے گل کی ہے امد حضرت گل لے وے ایسا کی نیکی کرنی ہے میری امی بھی فوت ہو گئی ہے ابو بھی ٹر گیا اسی یتیم مسکین بیوی دی بھی یہ ہوئی کفیت ہے مرضی ہم نے رب دیا اللہ نے اولاد نہیں دی تھی لیکن دادوں میں جیاں جو کمانے کھاندے جا رہے ہیں پر ایک دل دے اندر تمنا بڑی ہے اللہ کدوں میں لائے گا جدو اسی مکے تے مدینے آوائیں گے اللہ مکے دے اندر آئیے مدینے دے اندر آئیے ایک دن میری بیوی نے آکھیا علی انج کر جو کماندے کھاندے پیندے جانے تھوڑا جا کھانا پینا کٹا دئیے پیسے کٹھے کر کے اسی ایک واری مکے مدینے ہو آئیے واپسی آ کے کماندے جاواں گے تے پھر کھاندے جاواں گے کہنے لگا گل تے مینوں پسند آئیے اسی پیسے کٹھے کرن لگ پے اسی جناب لون مرچاں نہ گزارا کرن لگ پے ہم دا ایک دن دوپہر دا ویلا میں گھر آیا میری بیوی نے کہا علی نال دے گھر وچ گوشت پیا پک جا انہاں دی کنڈی کھڑکا انہاں نوں کہا تھوڑا جا سالم دے دیو ساڈا دل بڑا کردا پیا ویسے بھی نبی پاک نے فرمایا جدوں بھی سالن پکاؤ تھوڑا جا پانی زیادہ پا لو شوربا زیادہ بندنے گا تواڈے گوانڈیاں ہمسایاں دے کم نہ جائے گا جاؤ نہ کہندا میں دروازہ کھڑکایا بی بی امنی ہے من دے قلبہ کھولے میں کہا باجی دروازہ کھول میں تیرا ہمسایا علی ہے دروازہ کھول دیئے علی بھائی کیویں آیا امدہ گوشت پکا رہے ہو تھوڑا جا سالم دے دے ہو مکے و مدینے ہو آواں گے اسی تو انو پکا کے زیادہ دیا گے امدہ حضرت میں انی گل کیتی ہے اس بی بی دی ہم چیخا نکل گئی رون لگ پندی ہے کہنے لگا گل کی ہے امدی ویسا گوشت کتوں پکامنا ہے میرا خامد بھی فوت ہو گیا بچے یتیم نے کئی دنوں دے پکھے نے چوک دے اندر مردار پیا سینا بچے ہم نے امی روٹی دے دے ہو امی جان بھوک بڑی لگی ہے اج بچیاں بہتا ستایا میں مردار دا تھوڑا جا گوشت لا کے ہانڈی چ پا کے پانی پا کے چولہے دے تے رکھ دیتا بچے سون گے میں ہانڈی باہر سٹ دیواں گی کہ جب میری گل سن کے دل ہلیا میں اپنی بیوی کو لایا مینوں دس نم اللہ والی ہے مکے مدینے جانا بڑی عظمت ہے پر جنم دے ہمسائے بچے یتیم ہون غریب ہون تے بھوکے ہون کہ اللہ انہاں دا حج عمرہ قبول کرے گا نہیں کرے گا لیا نہ جڑے پیسے دے او پیسے پھڑے بی بی دی تلی تے رکھ دیتے فرمایا نہیں میری یہ پہنا اللہ بچوں نو کھانا کھلا جے او دی مرضی ہوئے گی اپنے بوئے تے سد لوے گا اپنے دروازے تے بلا لوے گا حضرت عام نے کی کیتی ہے عبداللہ بن مبارک اٹھے انہوں سینے لا لیندے نے حضرت انہوں مبارک ہوئے تینوں مبارک ہوئے اللہ نے تیری وجہ تو 6000 بندے دی حاضری بھی قبول کر لئیے اس نیکی دی وجہ تو تانوں دوواں جیاں نوں اللہ نے حج دا ثواب عطا کر دیتا ہے آج نیکی دا بدلہ نیکی کر کے ویکھو نیکی کسے نال پھر نیکی کیتی ہوئے خدا دی قسم بندہ ٹر بھی جائے انہاں دے نام تاریخ دیا صفحہ تے مٹ دے نہیں کوئی نیکی کرے آئی آخر دے اندر نیکی اجنبی دے صحابہ دا تذکرہ ہوئے تے دنیا تڑپ اٹھتی وجہ کی ہے انہاں قوم نو کی دیتا ہے انہاں نیکیاں انجدیاں کیتیاں نے رب نے قیامت تک انہاں دے ایمان نو معیار بنا دیتا ہے 6000 بندے دی حاضری قبول ہوئی ہے اور آؤ جاندیا جاندیا میرا دل کردا میں تانوں مسجد نبوی چ لے چلا جانا جے بڑا مزہ ہوندا جے خدا دی قسم میں 2018 چ ہو کے آیا
جڑا مکے سکون ہے مدینے سکون ہے وہ تے رب دی قسم ہے ماں دی گود اندر بھی سکون نہیں ملتا. ہور شہراں تے دور دی گل ہے نا. مسجد نبوی ہے مسجد نبوی دے اندر شاہ دی جماعت ہو گئی ہے. ایک شہزادہ بیٹھا اندر کلا ہی تے کلا ہی اپنے آپ نو اج گریباں تے ہاتھ رکھ کے نا تے کلا ہی اپنے آپ نو جھنجھوڑ رہا ہے. تے نہ پتہ کی ہے اینو عمر بن خطاب آندے نے. ایک باری کہو نا رضی اللہ تعالی عنہ. بھائی شاہ کے چل کو بیس بند کر کے نا ذرا ساؤنڈ آواز کھولے ذرا گلے نو پہن دیا سپیکر. سنیے ذرا حضرت عمر رضی اللہ تعالی عنہ. اب دیکھو ذرا مسجد نبوی تے اپنے آپ نے ہاتھ رکھیا تے آندے نے عمر بیس بند کرو آواز کھولو تھوڑی. عمر اور زندگی مک چلی آ کوئی انج دی نیکی کر لے جڑی آخرت چ کام آ جائے. یہ کون کہہ رہا ہے؟ جڑا رائے زمین تے دیندا تے جبریل اسمانہ تو قرآن لے کے آ جاتا ہے. یہ کون کہہ رہا ہے؟ جہدے بارے آقا فرماندے نے عمر اگر میرے بعد نبی آندا اونا ہوندا اللہ تینوں نبی بنا دیندے. کون کہہ رہا ہے؟ سنو ذرا. عمر کوئی انج دی نیکی کر قیامت نو کام آئے تے سوچ دیا نا کی نیکی کرنی ہے. آندے نے انج کریے فلاں محلے دے اندر نا ایک مائی رہندی ہے وڈیری او دا خامد بھی نہیں پتر بھی نہیں دھی بھی نہیں. عمر سویر تو فجر دی نماز پڑھ کے مائی دے گھر جانا ہے او دا کڑا پانی دا بھرنا ہے او دے گھر جھاڑو دینا ہے. پتہ نہیں عمر ایہو ہی تیری نیکی جنت جان واسطے کافی ہو جائے. یہ کون کہہ رہا ہے؟ 26.5 لاکھ مربع میل دا حکمران کہہ رہا ہے. ٹگے دے ہو کے کدی اپنے سکے ماں باپ دے بارے بھی یہو جا پروگرام نہیں بنایا کہ اسی اپنے بڈھے باپ تو وکھرے ہاں اسی اپنے باپ نو پا دودھی روزہ لے دیے کریے. عمر رضی اللہ تعالی عنہ ارادہ کر لیا. کی کر لیا؟ اچھی بولو. کی کر لیا؟ ارادہ کر لیا. جگہ دے پیر علیہ السلام دا سورا جناب عمر فجر دی نماز پڑھی ہے. پڑھ کے جناب سیدھے مائی دے گھر ٹر پے نے. آواز آندی ہے حل جزاء الاحسان الا الاحسان. نیکی دا بدلہ نیکی ہے. حضرات گل سننے جے ذرا. جناب عمر رضی اللہ تعالی عنہ سیدھے مائی دے گھر ٹر پے نے. حضرات سنیا جے دروازہ کھڑکاندے نے. اے وڈیری اما پوچھ دی ہے کون ہے؟ اما جی دروازہ کھولو تواڈے بوئے تے عمر آیا. دروازہ کھولیا گیا. خیالی والے ہو امی آندی ہے لاٹھی دے سہارے لاٹھی ٹیک دی کنی دیر بعد دروازہ کھولیا. انج امی ویندی ہے دروازے تے جناب عمر کھڑے نے. حضرات اما دیاں خوشیاں بد گئیاں. اج میرے دروازے تے او آیا جنوں نبی پاک نے رب کولوں منگ کے لیا جنوں اسلام دی عزت بنایا جنوں اسلام دی غیرت بنایا. اما فرماندی عمر کیویں میرے دروازے تے آئے ہو؟ اما جی میں اس واسطے آیا میں تواڈے گھر دا کڑا پانی دا بھر دیا تسی وڈیرے ہو چک کے کڑا نہیں لے آ سکدے. اما جی تواڈی خدمت کرا تواڈے گھر جھاڑو دیاں. او خیالی والے ہو محمدیت بن کے گل کر رہا جے. توجہ کریا جے. ایک بندے نے بھی اج عمل کر لیا تے مقام بن جائے گا. عمر بولی جمدے نے اما روئی جمدی ہے. اما دی اکھاں ڈل پئیاں. آئے اما رو کیوں لگ پئی ہے؟ جناب عمر فرماندے نے اما تینوں میرا اونا پسند نہیں آیا میرا خدمت کرنا پسند نہیں آیا. اما کہن لگی عمر ارادہ ٹھیک ہے تیرے دل دا ارادہ ٹھیک پر عمر تو اور اندر بڑیاں دیراں کر دیتیاں نے. عمر تم لیٹ ہو گیا. اما جی تو دی وجہ فرمایا اتے کتنے مہینے ہو گئے نے ایک شہزادہ نبی دا میرے دروازے تے آندا مینوں پانی بھی بھر کے دے جاندا مینوں درمو دینار بھی دے جاندا میرے گھر دیاں صفائیاں بھی کردا کئی وقت دنے بھی آ کے مینوں حال چل پوچھدا. اما جناب عمر بھی رو پے نے. اما کون
ادا نا کی ہے کدا بیٹا کیڑا خاندان ہے تے اما کہن لگی تو نا دیا گلا کرنا اللہ ذوالجلال دی قسم ہے جدوں دا میرے بوئے تے آندا میں اج تک اودا چہرہ بھی نہیں ویکھیا اونے چہرہ چھپایا ہوندا آندا کڑا چکدا پانی پر آندا پھر صفائیاں کر جاندا صفائیاں کر کے مینوں پوچھدا امی کوئی چیز کھانی ہے تے مینوں دس میں لے آواں میں کہنی نہیں بیٹا پھر مینوں پیسے دے جاندا اچھا اما جی کل میں چھیتی آواں گا حضرت عمر ٹر گئے کل تہجد دی نماز پڑھی ہے عمر مائی دے گھر پہنچے نے دروازہ کھڑکایا اما پوچھدی ہے کون ہے فرمایا امی میں عمر آیا امی امدو کہہ دیندی ہے عمر واپس ٹر جا نیکی کرن والا کر کے چلا گیا عمر واپس ٹر جا اور میرا عمر روندا روندا واپس ٹر گیا تیسرا دن آیا عشاء دی نماز پڑھ کے میرا عمر مسجد بیٹھا رہا مسجد نبوی چی بیٹھا رہا اج گھر نہیں جانا کنے دن ہو گئے نیکی دا موقع نہیں ملدا ادھی رات ٹل دی ہے میرے عمر مائی دے گھر ول ٹر پے جا دروازہ کھڑکاندے نے اما اجے مائی دے گھر دے قریب گئے نے تے ویکھے مائی دے گھر وچوں ایک نوجوان پیا نکلدا اونے چہرہ چھپایا سجے پاسے ٹر پیا جناب عمر اگے ودے آندے نے آئے جیڑا اج بھی نیکی کر کے سبقت لے گیا اودا سجا بازو پکڑ دے نے اللہ دا واسطہ ہی نیکی کر لیا چہرہ ہی وکھا دے حضرت عمر ویکھیا او سنو ایمان تازہ کرو انج کپڑا پیشا کر دے نے کون نکلے جناب ابو بکر صدیق نکلے نے رضی اللہ تعالی عنہ ابو بکر صدیق نکلے نے ابو بکر صدیق نکلے نے حضرت عمر فرماندے نے امیر المومنین ایک ہی ہے نا تسی غلام نو بھیج دیندے کہن لگے دا مطلب ہے ثواب غلام لے جاندا نیکیاں غلام لے جاندا اے میں اللہ دی رضا واسطے نیکی کیتی ہے اے دا بدلہ بھی دے گا تے قیامت نو اللہ ابو بکر نو دے گا کوئی گل نہیں کھلو جو صبر کرو تھی چال ہو ذرا میں ایک بار جمعہ شروع کرن دیا 1:30 بجے کھلو جو ذرا مینوں اپنی گل پوری کر لین دیو ختم کر دئیے کہ سنا دیا کدی گل کوئی گل نہیں زبانی صاحب سنو ذرا تسی ٹائم نہ ختم کریا کرو تھی پکے خطیب ہو سنیے ذرا میری تو مسجد انتظامیہ ڈاکٹر شوکت صاحب بیٹے ترلے لے کے کھپ گئے نے میرے کو ٹائم نہ ختم ہوتا ہی نہیں سنو ذرا بات ابو بکر نکلے نے اور یار جنہوں نبی نے 52 دفعہ جنت دی ضمانت دیتی ہے وہ لوگوں دے کنڈے کھڑکا سکتا نیکی کر سکتا اسی کیوں نہیں کر سکتے اسی کیوں نہیں کر سکتے اور ابو بکر سبحان اللہ دنیا تو ٹر گئے نے عمر امیر المومنین بن گئے نے تے اج پہلا راؤنڈ کیتا ہے کہ لوکاں دی خبر گیری کرا ایک چلدیا غلام کہنے لگا امیر المومنین ایتھے کمائیوں نو کھانا نہ کھوا دئیے حضرت عمر آندے چل گئے جا کے اپنے کھانے چوں برکی توڑ کے تھوڑا جا سالن لا کے نا تے مائی دے منہ وچ برکی پا دیتی تے مائی کھان دی بجائے نا انا للہ پڑھن لگ پئی تے برکی باہر چھوڑ دیتی حضرت عمر فرماندے نے پتہ نہیں کوئی گل کی ہے دوجی بار بھی جدو تیسری بار برکی پائی باہر سٹی انا للہ و انا الیہ راجعون حضرت عمر بڑے حیران ہوئے تے آندے نے اماں گل کی ہے کیوں انا للہ پڑھ رہی ہے تے اماں کہن لگی مینوں انج لگدا جویں ابو بکر فوت ہو گئے نے ابو بکر دنیا تو چلے گئے نے حضرت عمر ہور بڑے حیران ہوئے مائی اکھا تو نبی کو بولیا نہیں تے آندی ابو بکر فوت ہو گئے اماں گل کی ہے کہندی پتر روٹی تم ہی کھوائیے روٹی ابو بکر بھی کھواندا سی ابو بکر نو پتا سی میرے منہ وچ دند کوئی نہیں پہلو برکی اپنے منہ وچ پا کے چتھ دا بریک کردا پھر میرے منہ وچ پاندا اج برکی ثابت آئی ہے مینوں پتہ لگ گیا روٹی کھوان والا ابو بکر نہیں ہے ویکھو نیکیاں اور آؤ گل ہی مک دی مکاواں جن نبی پاک نے پیسے دی گل کیتی خدا دی قسمیں ہر کام دے اندر ابو بکر نے اول پوزیشن حاصل کی تھی نبی پاک نے چندے کا اعلان کیتا کوئی اونٹ لے آ رہا کوئی گلا دے رہا کوئی کچھ لے آ رہا
کوئی کچھ نہیں آ رہا. ادھر عمر آئے, ادھا مال سر تے رکھیا, لیا کے رسول اللہ دے قدماں چ رکھ دیتا ہے. آقا نے ویکھیا نا, ادھر میرے وال ویکھو, رکھ کے نا تے عمر انج کر کے بہ کے نا تے اس گلی وال ویکھندے نے بار بار جدھر ابو بکر صدیق نے آنا ہے. کوئی گل ذرا سمجھو ذرا, ہر جگہ تے ابو بکر وج جاندا ہے, ہر جگہ تے تے نیکی تے ابو بکر اج ودے. عمر جنوں رب ودائے, بولو انہوں کو پیچھے کر سکتا؟ عمر رضی اللہ تعالی عنہ ویکھن دے نے تے آقا عمر والے ویکھ کے رون لگ پے. عمر ابو بکر نو ویکھنا چاہتا کہ میں اتنا مال لیا, ابو بکر کی لیا ہے؟ ادھر ابو بکر آئے, چھوٹا جر مال ہے, لیا کے میرے نبی دے سجے ہاتھ رکھ دیتا. کہو سبحان اللہ. اور ایمان نہ دسو, ایک بندہ ایڈی پنڈ دین دیا, ایک نکا جا رومال دین دیا, تے لوگ زیادہ شابش کنوں دین گے؟ بولو وڈی پنڈ نو. تے قرآن آندا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی, اللہ تقوی ویندے. آ ویکھ لو ذرا, ابو بکر آئے, نبی پاک دے ہاتھ رکھیا تے آقا فرماندے نے عمر کی لے آیا؟ تے جناب عمر فرماندے نے سونیا ادھا چھڈ آیا تے ادھا, اچھی بولو, ادھا چھڈ آیا تے ادھا. ابو بکر سن لیا, سن لیا. عمر کی لے آیا؟ سونے ادھا چھڈ آیا ادھا لے آیا. نیکی ویکھو, عمر کی لیا ادھا چھڈ آیا ادھا لے آیا. تے ابو بکر دا جواب بھی وکھرا ہوندا سی. ابو بکر تو کی لے کے آیا تے کی چھڈ کے آیا؟ خیالی والے ہو, سونے دے پانی نہ لکھو, رب محمد دی قسم ہے صلی اللہ علیہ وسلم, ابو بکر دا جواب حق دا نہیں ہو سکدا. عمر آندے نے ادھا چھڈ آیا ادھا لے آیا. ابو بکر تو, ابو بکر آندے نے سونیا تساں لے ہوندا کیا سی, چھڈن دا تے کیا ہی نہیں. سونیا میں تے گھر جا کے جھاڑو پھڑ لیا, ادھر رومال کھولو نا, ایک سوئی سی کنڈا کڈن والی, وہ بھی لیا کے میں محمد دے اشارے تے رکھ دیتی ہے. ایتھے میرے نبی نے فرمایا ابو بکر تو نیکی دے اندر ایک ایسی پہل کیتی ہے جہاں تینوں قیامت تک ثواب ملے گا. یا رسول اللہ, او کی؟ فرمایا سب تو پہلا تو کلمہ پڑھیا, قیامت تک جننے کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملدا رہے گا. اور نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدا بنى اللہ لہ بیتا فی الجنہ. فرمایا جڑا دنیا تے مسجد بنائے گا او دا گھر رب کتھے بنائے گا؟ چاندے قلعے, امن آباد, خیالی پل تے کتے؟ جنت والے تھوڑے لگتے ہو مینوں, کتے؟ جہاں ایمان ہے تمہیں اللہ دی قسم دے جھوٹ نہ بولیا جے, سچی گل کریا جے. میں حدیث سنان لگا نبی پاک دی, نبی پاک نے فرمایا جہاں دنیا تے مسجد بنائے گا او دا گھر اللہ کتنے بنائے گا؟ صوفی عبداللہ صاحب مامو گنج والے ربانی صاحب اج ممبر تے بیٹھے نے تے سادے لفظ آندے نے او جنہیں جنت چ کوٹھی لینی ہے پہلے رب دی بناؤ. لفظ ویکھو, جنہیں جنت چ کوٹھی لینی پہلو رب دی بناؤ. ایک بابا اٹھیا, انہیں ساری حدیث سن کے نا تے 70 روپیے دیتے. کنے اج دے ادوں دے 70 تے اج دا 70 لاکھ کہہ لو. آدھا جی آ لو, آدھے جی مسجد بنان والے نو اللہ نے محل دینا تے 70 روپیے میں تے غریب ہوں, مینوں بھی اللہ دے گا. آدھے نے وہ خزانے چ کوئی کمی ہے تے 70 روپیے دے کے پتا کی آندا, چلو اللہ کو محل تے قیامت نو تو دینا, حساب کتاب ویکھ کے دینا تے اج رات مینوں جو میرے محل دا بوہا ہی وہا دے. پیسے کنے دیتے نے تے بوہا کیڑا ویکھنا؟ یہ نہیں کہ ملاور شاہی قلعے دا وہا دے, سیدھا ہی جنت دا. تے آندے جا اللہ وہا دے گا. وہ ٹر گیا تے آ مسلے تے آ کے آندے نے میری عزت رکھ لے, میں کہڑی کولو گل کیتی ہے, میں اس نبی دی گل سنائی ہے جنہیں 63 سال چ کدی ایک بھی جھوٹ نہیں بولیا. تھوڑے دن گزرے وہ اینے بڑے پیسے لے کے آ گیا, آندا جی آ بھی مسیٹے پاؤ. صوفی صاحب آنے لگتا تو دروازہ ویکھ لیا, آندا دروازے کی گل کر دیو, انہیں اندروں بھی وہا دیتا. ایڈا سونا رب نے مال دیتا 17 روپیہ دے بدلے. جدا نبی پاک دی زبان تے ایمان ہوئے, مسجد بن رہی ہے, یہ انج ہی رہنی ہے.
ਬੋਲੋ ਬੋਲੋ, ਇੰਝ ਰਹਿਣੀ ਹੈ। ਮੈਨੂੰ ਤੇ ਜਦੋਂ ਦੀ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਮਿਲਤ ਦੇ ਲੈਣੋਂ ਖਤੀਬ ਲਵਾਇਆ ਸੀ, ਇਹ ਜਦੋਂ ਨੂੰ ਛੱਡ ਗਏ ਨਾ ਮੈਂ ਸਮਝਿਆ ਕੋਈ ਟਾਲਾ ਟੂਲਾ ਲੱਗ ਗਈਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਏਸੀ ਲੱਗ ਗਏ ਹੋਣਗੇ, ਇਹ ਤੁਸੀਂ ਅਗਲੇ ਨੂੰ ਪੁੱਟ ਕੇ ਲੈ ਗਏ ਹੈ।